تمہیں ذکر علی دستیاں نے امام علی جدو باہر نکلے گلی وچ یا صحن وچ پتخاں سن پتخاں حضرت امام علی دے جبے دے دامن نو پھڑدیاں نے چنجاں دے نال گویا روک دیاں نے علی نہ جاوے رستے وچ ننگیاں تے زہر وچ بجھیاں تلواراں منتظر نے پر علی شیر خدا ود دے رہے حضرت علی گلی وچ آئے تھے آواز کی لگاندے نے الصلاۃ الصلاۃ لوگو نماز دا ویلا جے نماز دا ویلا جے آؤ نماز ول پا جماعت نماز ادا کریے اگر تم علی نال پیار دا دعویٰ کریں نماز نہ پڑھے تے ڈونٹ مائنڈ تیرا دعوی محبت جھوٹا ہے او علی نال سچا پیار او دا ہوئے گا جدا علی دے کردار دے مطابق کردار ہوئے گا پیار ہے پھر 5 وقت دی نماز پڑھنی پینی ہے علی دا عاشق نماز نال پیار کرے گا بلکہ حیرانگی دے سمندر وچ غوطہ زن کرن واسطے ایک اور گل سننی نماز دے متعلق حضرت علی شیر خدا کرم اللہ وجہہ اگے بڑھ گئے ایک روایت تے اے وے کہ اے شبیب اور ابن ملجم ننگیاں تلواراں زہر وچ بجھیاں شمشیراں لے کے رستے وچ اندھیرے دا فائدہ اٹھا کے لکے سن لیکن ایک روایت اے بھی ہے کہ امام علی اندر پہنچ کے مسجد دے وچ کچھ لوگ ستے سن حضرت علی انہاں نو پیر نال ہلکا جہا ٹہوکا مار مار کے جگان لگ پے وچ حضرت علی دا قاتل بھی پیا ستا ہے قبلہ جملہ تھوڑی نظر سمجھ آوے تاوی سبحان اللہ نہ سمجھ آوے تاوی سبحان اللہ ہاشمی نے دیوا بال کے رکھ دینا بجا جاویں تے تیری قسمت کہ بلدے دیوے نو نال لے جاویں ہنیرے مکان واسطے پھر بھی تیرا نصیب مولا علی اپنے قاتل دے کول آئے پہچان گئے میرا قاتل آ گیا ہے وعدہ قریب آ گیا ہے کیونکہ جان دے حضرات میرے علی نے فرمایا اٹھو عبد الرحمن ابن ملجم نماز پڑھ ہاشمی اکھ چاخ پا کے کہندا ہے اوے جیڑا علی بے نمازی قاتل نو پسند نہیں کردا بے نمازی غلام نو کیویں پسند کرے گا جنوں قاتل بے نمازی چنگا نہیں لگدا تو کڑے پا کے چرس دا سوٹا لا کے کسی دی دھی پین وال بری نظر نہ دیکھیں نماز نہ پڑھیں زکات نہ دیں لوکاں دیاں چغلیاں بھی کریں جھوٹ بھی بولیں یتیماں فقیراں دا حق بھی کھاویں پھر آکھیں میرا علی نالو میرے نالو بڑا ملنگی علی دا کوئی نہیں تو اپنے دعوی عشق وچ جھوٹا ہے جے علی نال پیار ہے پھر اپنی سیرت تے اپنے کردار نو علی دی سیرت تے کردار دے سانچے وچ ڈالنا پوے گا حضرت علی شیر خدا آ گئے باہر آ کے نماز دی نیت بن لئی سنتاں پڑھنیاں شروع کیتیاں تے روایت ہے کہ دوسری رکعت وچ نے حملہ کیتا لیکن معروف اہل سنت کی کتب دی روایت اے ہوئی ہے کہ رستے وچ لکے ہوئے سن جدوں مولا علی قریب آئے دو تلواراں ہنیرے وچ چمکیاں شبیب نے وار کیتا خالی گیا عبد الرحمن ابن ملجم نے وار کیتا کہنے لگا ان الحکم الا للہ حکم تے صرف اللہ دائیے حضرت علی دے سر وچ تلوار وجی حضرت گرامی تے اندر کھب گئی جدوں ابن ملجم نے تلوار کھچی خون دا فوارہ چھٹیا میرے ول ویکھیو مولا علی نے اپنے چہرے دے سارے خون نو اپنے ہتھاں وچ لے کے داڑھی تے سر تے چہرے تے مل لیا آسمان ول ویکھ کے مسکرا کے کہندے نے مینوں پسند ہے میں اسی رنگین چہرے نال اللہ دے محبوب اللہ دے کول چلا جاوا حضرت مولا علی شیر خدا کرم اللہ وجہہ نے بڑا پیارا خطاب کیتا صبح نو مخاطب کر کے فرمایا اے صبح ملا حسین نقل کر دے نے فرمایا اے صبح گوارمی اج پہلا دل اج پہلا دن ہے جدوں تو معمول تو ہٹ کے مینوں ویکھیا ہوے گا جدوں دی میں وادی مکہ وچ اپنے آقا مولا دے نال پہلی نماز پڑھی ہے اس دن تو لگ کے اج دن تک کدی بھی انج نہیں ہویا کہ تو آویں تے میں ستا ہوا تو آویں تے میں سر بسجدہ نہ ہوا گوارویں جدوں میں تو آئی ہے میں سر بسجدہ ملیا وا حضرات گرامی امام علی جگ پہ ابن ملجم نو دوڑ کے مغیرہ بن نوفل نے چادر سٹ کے پکڑ لیا شبیب دوڑ گیا کہندے نے کہ سرکار علی پاک نے فرمایا سی کہ میرے اس قاتل نال اچھا سلوک کریو اگر ان انا مت فاقتلوہ اگر میں وفات پا جاواں
وا مصنف ابن ابی شیبہ وچ موجود ہے تے پھر انہوں بھی قتل کر دیو اے دے نک ہاتھ پیر اکھاں نہ کٹیو نہ کڈیو بلکہ ایک وار نال جو اسلام دا قرآن دا قانون ہے ایک وار نال انہوں قتل کر دیو اگر میں بچ گیا پھر اے جانے تے میں جانا لیکن اہل بیت دے محباں نے انہوں زندے نو جلا دیتا حضرات پھر جدوں لوگ جدوں غصے وچ آئے ہوندے نے کون پھر ٹکن والا ہوندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے داماد نو آ کے لوگاں نے تھام لیا حسنین کریمین بھی آ گئے میرے علی نے فرمایا حسین ابا جان حکم ہوے فرمایا نماز دا ویلا نہ گزر جاوے علی نو سمجھنا ہی تے انج سمجھ فرمایا نماز دا ویلا نہ گزر جاوے پتر منو چھوڑو میرا اللہ محافظ و نگہبان ہے نماز پڑھا امام حسن مجتبی نے امامت کروائی نماز فجر دی حضرات گرامی کمبل دے اتے مولا علی نو لٹا کے چاروں نکراں پکڑ کے آستانہ ولایت تے لے آندا گیا قاتل نو سامنے پیش کیتا گیا حضرت علی شیر خدا کرم اللہ وجہہ نے وصیتاں کیتیاں قاتل دے بارے چ میں پہلے عرض کر دیتا کہ ایک روایت اے کہ انہوں زندہ جلا دیتا گیا لیکن ایک روایت اے کہ امام علی دے تدفین تو بعد انہوں پھر ماریا گیا ایک بار کر کے حضرات گرامی امام علی شیر خدا دے سامنے قاتل پیش کیتا گیا اور شربت دا پیالہ پیش کیتا گیا امام علی پیالے نو لباں دے قریب لے آگے پین لگے کچھ خیال آیا ہاتھ ودایا فرمایا ابن ملجم لے شربت پی لے کہنے لگا میں نہیں پینا کیونکہ مینوں پتہ ہے تسی ایدے وچ زہر ملایا ہوے گا علی دیاں چیخاں نکل گئیاں فرمایا توں کی جانے اوے توں کی جانے بدبختا اسی زہر دے کے مارن والیاں وچوں نہیں اسی محمد تے غلام زمانے دے امام اسی پچھوں وار نہیں کریدا اسی وار کریے تے پھر بھی سینے تے وار چریے تے پھر بھی سینے اسی سات ماریے تے سینے تے ماری دیئے سات کھائیے تے چھاتی تے کھائی دیئے آج اگر تو میرے ہاتھوں پیالہ شربت لے کے پی لیندا اللہ دی جلالت دی قسم کل قیامت دن میں ادوں تک جنت کا دروازہ نہیں سی بڑھنا جدوں تک تیرا ہاتھ پھڑ کے نال نہ ملا لینا گرامی نبی پاک علیہ الصلوۃ والسلام دا خاندان اکٹھا امیر المومنین نے اپنی بیٹیاں نو وصیتاں کیتیاں فرمایا زینب ام کلثوم تیو صبر دا دامن نہیں جے چھڑنا حسنین ابا جانو حکم ہوے فرمایا میریاں کچھ وصیتاں نے نمبر 1 ہمیشہ اللہ دی گل مننی جے مخلوق ناراض ہو جاوے تے ہو جاوے خالق ناراض نہ ہوے نانا دی شریعت تے ہمیشہ عمل پیرا رہنا جے تیسری وصیت فرمایا پتر جدوں بھی کدرے لوڑ پوے اسلام واسطے اپنا لہو پیش کرنا جے مظلوم دی ہمیشہ حمایت کرنی ہے ظالماں دی ہمیشہ مخالفت کرنی ہے فرمایا پترو یتیماں دا خیال رکھنا جے یتیماں دا خیال رکھنا جے غریباں مسکیناں دا خیال رکھنا جے میرے پترو اے محمد بن حنفیہ اے تواڈی سوتیلی ماں خولا دا تواڈے باپ دا صاحب زادہ ہے اینو اپنا ویر سمجھنا جے دے نال پیار کرنا جے فرمایا محمد بن حنفیہ تمہیں حسنین کریمین دی رائے اور مشورے تو بغیر کوئی کام نہیں کرنا ابا حضور ٹھیک ہے امام ولایت امام علی شاہ زمر کرم اللہ وجہہ آپ مسکرا پہ بی بی ام کلثوم دوڑ کے آئیاں متھا چوم کے ہاتھ چوم کے کہندیاں نے بابا سارا خاندان اشک فشانی پیا کر دے تسی پہ ہس دے ہو وجہ کی ہے فرمایا تیرانی ہے جو میریاں اکھاں دے سامنے میں اگر تم ویکھیں تمہیں روویں نہ بلکہ ہسیں بابا جان کی ویکھ رہے ہو فرمایا میں ویکھ رہا ہوں زمین تو لگ کے آسمانہ تک نور ہی نور ہے ستوں آسمان کھلے ہوئے نے اٹھاں جنت دے دروازیاں نو کھول کے جنت دیاں حوراں کتاراں بنا کے کھلوتیاں نے نبیاں دا قافلہ ہے وچ نبیاں دے قافلے دے سردار رسول مرسلین دے سردار تیرے نانا جان ہاتھ وچ کوثر دا جام لے کے باواں کھول کے مینوں بلا رہے نے صدقے جاواں
یار امام ولایت امام مولا علی مشکل کشا کرم اللہ وجہہ آپ نے السلام علیکم آخیا فرمایا ہن میدان حشر وچ تیو پترو چان والے ملاقات ہوئے گی کلمہ طیبہ پڑھیا جان جان آفرین دے سپرد کر دیتی تے جاندی باری کہہ گئے جو رکے تو کوہ گراں پہ ہم جو چلے تو جان سے گزر گئے جو رکے تو کوہ گراں پہ ہم جو چلے تو جان سے گزر گئے رہے یار ہم نے قدم قدم تجھے یادگار بنا دیا. کسی نے اٹھنا نہیں تقریر میری مک چلی ہے لیکن اسی اپیل کرنی ہے کوئی بندہ سنتا نہ اجے پڑھے اسی بھی پڑھنی ہے نا انشاءاللہ کل کے پڑھیں گے. حضرت علی شیر خدا کرم اللہ وجہہ سن 40 ہجری 21 رمضان المبارک ایک روایت کے مطابق جمعہ دا دن ایک روایت کے مطابق بروز ہفتہ آپ جامع شہادت نوش کر کے ایک روایت کے مطابق 58 سال دوسری روایت 63 سال تیسری روایت 65 سال دی عمر وچ خالق حقیقی نو جا ملے. آپ دی وصیت دے مطابق آپ نو جدوں غسل دتا گیا تے او خوشبو لگائی گئی جڑی حضور دے وصال دے ویلے حضور حضرت علی نے بچا کے رکھی سی. آپ نو حضرت امام حسن امام حسین عبداللہ بن جعفر رضی اللہ عنہ انہاں نے غسل دتا کفن پہنایا اور امام حاکم دی المستدرک وچ عقیدے دی گل پڑھن لگا موجود ہے. صلی ان الحسن صلی علی علی بن ابی طالب حضرت علی شیر خدا دی نماز جنازہ امام حسن نے پڑھائی عقیدہ وکبر علیہ اربعہ اور 4 تکبیراں نال امام علی دی نماز جنازہ پڑھائی اور آپ کو دفن جتنے کیتا گیا یہ میں انشاءاللہ اگلے جمعے دسنا ہے کیونکہ اگلے جمعے موضوع ہوگا کرامات علی شیر خدا. سارے بندے وقت نال آ جاؤ گے نا 12:30 بجے میں بھی انشاءاللہ حاضر ہو جاواں گا. مسجد ساری